اسی رب دا شکر نہ ادا کریے. پاکستان دے اندر پچھلے 4-5 مہینیاں تو فساد ہے. حکمران آپس وچ لڑ رہے ہیں, اقتدار دی خاطر لڑ رہے ہیں, کوئی کرسی دی خاطر لڑ رہا ہے, کوئی عمران دی خاطر جنگ لڑ رہا ہے, کوئی عمران دی عزت دی خاطر لڑ رہا ہے, کوئی نواز شریف دی عزت دی خاطر لڑ رہا ہے, کوئی زرداری دی عزت دی خاطر لڑ رہا ہے, کوئی کاب لیگ دی عزت دی خاطر لڑ رہا ہے, کوئی دنیا دار کمینیاں دی عزت دی خاطر لڑ رہا ہے, کوئی ظالمہ دی عزت دی خاطر لڑ رہا ہے. اسی رب دا شکر نہ ادا کریے کہ اللہ تبارک و تعالیٰ نے امیر المجاہدین جیسی سانو نعمت نال نوازیا ہے, جنہوں نے سانو لیڈران دی عزت دی خاطر نکلانے نہیں سکھایا, سانو لیڈران دی عزت دی خاطر جنگ لڑنا یا میدان جانا نہیں دسیا. ساڑھے بابے نے کہا جدو بھی آنا ہے رسول اللہ دی عزت پیرا دینا ہے, ناموس رسالت دی جنگ لڑنی ہے, جدو بھی لانی ہے نبی دی عزت دی خاطر آنا ہے, روٹی کپڑے مکان پیچھے نہیں آنا. مالک مالک ہے, کوئی عمران دی خاطر نکل رہا ہے, کوئی نواز دی خاطر نکل رہا ہے, کوئی زرداری دی خاطر نکل رہا ہے, کوئی جی کاف لیگ دی خاطر نکل رہا ہے. تے اسی جدو بھی نکلے رسول اللہ دی عزت دی خاطر نکلے. ہاں الحمدللہ, دل بھی حاضر جان بھی حاضر. تیری شان کی خاطر تیری شان کی خاطر ذلیل تھی سن تے شکلاں بھی روسن, ذلیل تھی سن تے شکلاں بھی روسن, انہاں دے کالے کرتوتاں تے عقلاں بھی روسن. کہندے سن ساڈا خان تے کرپٹ ہی نہیں ہے, او 10-10 کروڑ روپے دی تے گھڑی کھا گیا, کہندے کرپٹ نہیں ہے. سونے دے پستول کھا گیا, انسان ہو کے سونے دے پستول کھا گیا.